گھر چ ایک میت ہوئے نا تے رات نیند نہیں ہوندی. او دے بیڑے چ 71 لاشاں دا ڈھیر سی تے بیگانی ایک بھی نہیں. سامنے پتراں دی لاشاں، سجے پاسے ویراں دی لاشاں، کھبے پاسے بتیجے تے بھانجیاں دی لاشاں تے پیچھے علماء دی لاشاں. 71 لاشاں دے ڈھیر چ کھلو کے نا تے آسمان ول ویکھ کے بس اینا ہی پوچھ دے نے راضی ہیں؟ نہیں سمجھے تے میں ہور آسان کروں. 71 لاشاں چ کھلو کے تے آسمان ول ویکھ کے پوچھ رہے نے راضی ہیں کہ ہور دیواں؟ تو آواز آئی تو راضی؟ تو راضی؟ عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں، میں اپنا عسکر دے کے بھی راضی ہوں، قاسم دے کے بھی راضی ہوں، میں عباس دے کے بھی راضی ہوں، سکینہ روندی ویکھ کے بھی راضی ہوں. عرض کی دی اللہ تو راضی ہیں. آواز آئی ارجعی الی ربک راضیۃ مرضیہ. اللہ نے فرمایا جب بھی میری رضاواں پوچھنے والے آؤ تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہوں. جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اوندے تے بھی راضی. تے جیڑا تیرے نام تے مر جائے اسی اودے تے بھی راضی ہوں. دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا ہے. لوگو جانا دی مڈی حسین لا کے دین نانے دا ویکدا ہی لے رہا ہے. اکھے جیڑی قیمت نانے دا دین بچے گا اس قیمت بچاواں گا. ہمیں اصغر دینا پہ جائے. 6 مہینے دا گلاب نال نازک پتر ہوئے. پتر کنوں نہیں پیارے ہوئے. پتران دے منہ چم کے آئے جا کے بھی چمو رب سارے دے نصیب بچ کرے. پر کسی دے ایڈے سونے تے نہیں جڑے حسین دے سونے سا. 6 مہینے دا سگر حلق دے اندر 3 رخ والا نیزہ تے تیر لگے ہے. میری امام نے پورا زور لگا کے نا تے اصغر دے حلق جو تیر کھچے ہاں. تیر دے نالی حلق دیاں رگاں بھی باہر آ گئی. خون دا فوارہ نکلیا تے میرے امام نے پس سکینہ دا دوپٹہ چہرے تے دیتا تے اصغر نو خیمے چلے ہے. سکینہ دوڑ کے آ کے نا تے اصغر نو اٹھا کے تے کدے خیمے چ دائیں جاوے تے کدے بائیں جاوے. فرمایا سکینہ کی پہ کر لیا. عرض کی 3 دن دی پیاس نہ سوندا نہیں سی نا. پانی پی کے چپ کر کے سو گیا. لوریاں دے رہی ہیں کدھر اٹھ کے روے نہ. میرے امام نے سکینہ کو اصغر نو لے کے سینے لا کے فرمایا سکینہ تیرا ویر ہن کدی نہیں روے گا. اتھا چم کے فرما دینے اصغر پترا میں صبح دی کسی دی قبر نہیں بنا سکیا. سارے دے جسم دے ٹکڑے ٹکڑے ہو گئے. تے میں جاندہ تیری قبر نہ بنا جاؤں. آکے تے گرم کربلا دی دیر تے اصغر نو لٹا کے میری امام نے نکھی جی قبر بنائی. قبر بنا کے کدے اصغر والویخ دینے تے کدے قبر والویخ دینے. تے قبر نو فرمان لگے نہیں قبرے میں تیرے چے اصغر رکھ کے نہیں چلیا کلیجہ رکھ کے چلے ہوں. میرے امام نے اصغر نو اٹھا کے قبر چ رکھیا تے ہن ایڈی گرم رہتے ایڈے نازک پتر تے پاواں دا جی نہ کرے. اپنے گھٹنے تے نیوا ہو کے نا تے اصغر دا متھا چم کے فرمان لگے بابے دیے جانے قبر چ کلیاں ڈر کے روئی نہ میں تیرا ابو تیرے پیچھے پیچھے پہ آؤں نہ. میرے امام نے ریت گرم ڈال کے نا تے اصغر دی قبر بنائی. قبر بنا کے اٹھے تے اٹھ کے مدینے وال منہ کر کے تے آپ نے جھولی چھاڑی تے مدینے وال ویکھ کے فرمان لگے ان الطیاری حسبا یومن الی ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم. فرما دینے ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے نا تے میرے نانے نے میرا سلام کہہ کے آکھی سونے وعدے پورے ہو گئے. تو میرے تو ایک قربان کیتا سی میں تیرے تو سارے قربان کر دیتے تھی. اصغر دی قبر بنا کے میرے امام دے دو خیمے دے آئے نا قریب تے خیمے دے بارک عجیب شکل دا انسان ہے. انہوں ویخ کے تے ارشاد فرما دینا تو کون ہے کہ انہوں نہیں پتہ اندر پردہ دار رسول اللہ دیاں دیاں بیٹھیاں. اصغر دی قبر بنا کے میرے امام دے دو خیمے دے آئے نا قریب تے خیمے دے بارک عجیب شکل دا انسان ہے.
انہوں ویکھ کے تے ارشاد فرماتے ہیں تو کون ہے تینوں نہیں پتہ اندر پردہ دار رسول اللہ دیاں دھیاں بیٹھیاں انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپال میں انسان نہیں میں جنات دا سردار ہوں میرا نام ہے ظافر جن فرمایا ظافر تیرا تعارف کی عرض کی تھی حضور جنہ جنات نے تو ہاڑے نانے کو قرآن سن کے کلمہ پڑھیا نا اللہ نے سورۃ الجن نازل فرمائی میں ان جنات دی اولاد چوں فرمایا کدھر آئے عرض کرتا سونے تیرے پتر پیاسے مردے وے کہ جنات دیاں چیخاں نکل گئی میں جنات دا نمائندہ بن کے آیا کوئی حکم لگاؤ فرمایا کی کر سکنا کہنے لگا تسی اجازت دیو تے اپنا کندہ نہر فرات نو لگاواں تے پانی دا رخ خیمے وال موڑ دیواں میرے امام نے پکڑ کے ظافر نو سینے لگا کے فرمایا جدا کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں دے موڑیاں تے میں کھیڑ دا ہے فرمایا تو تے کندے دی گل کرنا فرمایا میں خیمے دے بوجھ کھلو کے پانی نو اشارہ کرنا پانی اپنی ہاتھاں توڑ کے میرے خیمے جو گزر کے جاؤ گے کہ انہوں نہیں پتا میرے دادے اسماعیل نے اڈی رگڑی تے پانی دے چشمے جاری ہو گئے سن میں تے اصغر دی اڈی رگڑا تے پانی آ جائے تے ظافر جن نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونے طاقت انیاں تے پتر پیاسے ہی مروا لے جائے فرمایا میں مدینہ کربلا کوئی پانی پینا آیا پانی پینا ہوتا تے مدینہ تھوڑا سی عرض کردہ سونے پھر جاندہ جاندہ امت نو دس نہیں جاندہ کی کرنا ہے سینے لگا کے فرمان لگے جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ رواں گل رے رسول یار دی گل رکھنا میرے امام خیمے دے اندر آئے تے نگاہ دوڑا کے بیکھا تے کوئی مرد نظری نہ آیا امام علی مقام نے جدو دستار نانے دی سر تے رکھی نا تے سیدہ زینب قریب کھڑیوں کے ویکھ رہی ہیں تلوار ذوالفقار حیدری پکڑی تے جبہ پہنیا تے پٹکا پہنیا نا تے بہن بیک کے کہہ لگی انج لگتا جی میں شب اسرہ دا دھولا معراج کرن چلے آ جائے سارے نے مل ملا کے فرمایا میں چلے ہاں تھے اپنے پردے دا خیال رکھیا جائے سیدہ زینب نے فرمایا تو اس ماں دی بیٹی ہے جس ماں دے دروازے دے اولے جبریل کھڑا سی تے حضور نے فرمایا جبریل اندر آجا تے جبریل نے عرض کی تھی سونا کیویں آواں سیدہ زہرا بیٹھیاں نے فرمایا تو تے فرشتہ ہیں تے جبریل اولے ہو کے عرض کی تھی سونے فرشتہ ہونا اپنی جگہ پر زہرا دا حیا اپنی جگہ ہے پردے دا خیال رکھیا عرض کر دیا ویرہ میں جنہ پردہ کر کے جاواں گی جدو ممبران تے لوگ بیٹھ کے تیرے شہادت دے خطبے پڑھن گے نال میرے پردے دے خطبے پڑھیا کرن گے بس نوجوانوں میں اختصار نہ لرز کرا میرے امام دے در نکل کے اپنی سواری تے بیٹھے نا اچانک خیمے جو آواز آئی حضور تو انہوں امید آواز تھا اجے نہ جائے میرے امام خیمے چاہے تھے 7 سال دی سکینہ ماں دی گودی چ بے ہوش ہے عرض کی تھی حضور سکینہ نو ہوش نہیں کرا جاندے تو ہانو جاندہ بے کے چیخ مار کے بے ہوش ہو گئے حافظ آباد والو میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ جنہیں کدے دکھ ویکھے ہی نہیں شہزادی سی مدینہ طیبہ دی باپ دے سینے دے ہر ویلے کھیلن والی اچانک سفر کرنا پہ گیا تے 450 کلومیٹر دا سفر کر کے وہ بچی مدینہ تو مکے آئی وہ نہیں روئی مکے تو ٹوڑی تے کربلا تک آئی وہ نہیں روئی کربلا جو ڈیرے لگی وہ نہیں روئی 7 محرم نو پانی بند ہو گیا نہیں روئی 10 محرم دی فجر طلوع ہوئی نہیں روئی وہ دے چاچے عباس دے بازو کھٹے گئے وہ نہیں روئی وہ دا ویر اکبر گیا نہیں روئی وہ دا قاسم ویر گیا وہ نہیں روئی وہ دا اصغر گیا نہیں روئی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں بابا دی لاڈ لیاں جب میں رو پئی تے میرے بابا رو پے وہ نہیں روندی کہ تیرے بابا نہ رو پے پر جب بابا ٹورے نا تے بچی چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئی میرے امام نے سینے لگا کے نہ تے گودی چ فرمائے بیٹی اٹھ جاندی والی سکینہ بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کہیں گی بابا نظری نہیں ہونے پیار کر رہے تھے بارو شمر دی آواز ای حسین جلدی کر باہر آ